صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ نبی آسرا۔ واہ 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 واہ۔ یہ بھائی کی بڑی فرمائش ہے تو انشاءاللہ دو شعر پڑھ کے اجازت۔ نبی آسرا کل جہان دا، نبی آسرا کل جہان دا، نبی آسرا کل جہان دا، نبی دا آسرا امام حسین دی خدیجہ آمنہ حوا سیا انا دی پیشوا امام حسین دی نبی آسرا۔ شاید زہرا دلال اپنی ماں دی وجہ تو اے دین پناہ بے مثال اپنی ماں دی وجہ تو پوچھ دے کی شان میرے جے خاکی بندیاں کلو جاب مصطفیٰ اعزاز مرتضی انا دی پیشوا امام حسین دی نبی آسرا کل جہان دا، نبی آسرا کل جہان دا، نبی دا آسرا امام حسین دی نبی آسرا۔ شاید زہرا دلال واہ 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 کیا اپنی ماں دی وجہ تو شاید زہرا دلال اپنی ماں دی وجہ تو اے دین پناہ بے مثال اپنی ماں دی وجہ تو پوچھ دے کی شان میرے جے خاکی بندیاں کلو جاب مصطفیٰ اعزاز مرتضی جاب مصطفیٰ اعزاز مرتضی نماز انبیاء امام حسین دی نبی آسرا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ علیکہ۔ تاجدار حرم اے شہنشاہ دی، تاجدار حرم اے شہنشاہ دی، تم پہ ہے دم کروڑوں درود و سلام ہو نگاہ کرم ہم پہ سلطان دی ہو نگاہ کرم ہم پہ سلطان دی، تم پہ ہے دم کروڑوں درود و سلام۔ کوئی حسن عمل پاس میرے نہیں،
میں مولا کہیں اے شفیع امم اے شفیع امم لاج رکھنا تمہیں تم پہ ہے دم کروڑوں درود اے صبا ہم سب کا شہی سے سلام دینا زمین کا شبری سے سلام دینا گنا حاضر نو آقا ساڈی منظور کر لئی تینو اپنے یاراں دا واسطہ جنہاں غاراں دے وچ ساڈے لئی رویا انہاں ڈنگیاں غاراں دا واسطہ ننگے پنڈے جیڑا تپدی ریت ٹریا اس پنڈے دی ساڑاں دا واسطہ کہ جیڑی کربلا وچ ٹوٹ گئیاں تینوں نہ تلواراں دا واسطہ تے جیڑی کربلا وچوں بلند ہویا تینوں نہ پکاراں دا واسطہ اے وی جاننے اسی آقا آقا گناہگار بھی اسی بتیرے سانو ایسے گل دا بڑا یا رسول اللہ اسی تیرے اسی تیرے اسی تیرے اسی تیرے یا الہی صدقائے آل رسول یہ سلام جزانا بلند کر کے سارے دوست اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دوستو بھائی عرفان نے خوبصورت محفل سجائی آمدی مصطفیٰ دے سلسلے دے وچ سانو یہ بھی پتہ ہونا چاہیے کہ جدوں ساڈا نبی نہیں سی آیا تے اس وقت ساڈے حالات کی سن اور جدوں ہن ساڈا نبی آیا تے پھر اس نے کتنیاں عزتاں تے شاناں سانو عطا کیتیاں اللہ جدوں ساڈا نبی نہیں سی آیا تے والدین جڑے سی اے منڈیاں دے وچ اللہ اکبر ساڈے شانہ دیتیاں والدین او لوگوں اپنے والدین دی خدمت کرو تے جنت دا مقام پاؤ گے حج دا قبول حج دا مقام اللہ اے جڑے بچے سی جنگ نوجوان انہاں دی جنگاں ختم نہیں ہوندیاں
آپ نے ایسا پیارا دیتا، ایسی محبت دکھائی، ایسا اخلاق دکھایا اور اینا ثواب عطا کیتا کہ آپ نے کیا اگر جوان عبادت کرے گا تے فرشتیاں دے برابر عبادت کیتی ہوئے گی۔ اور پھر اے میری بچیاں ساڑی بیک سائڈ تے بیٹھیاں نے اور عورتاں بیٹھیاں نے، میں انہاں واسطے ایک پیغام دینا چاہنا جیڑا میں شادیاں اور منگنیاں دے وچ خصوص ویکھدا اور مینوں اندروں رون آوندا ہے۔ انہاں بچیاں نوں تسی بھی پیغام لے کے جاؤ تے اپنے گھراں دے وچ جاؤ جا کے دسو جدوں ساڈا نبی نہیں سی آیا کیا تسی زندہ تغور نہیں سی کیتیاں جاندیاں؟ کیا تانوں پاریا چیریا نہیں سی جاندا؟ کیا تواڈے نال برا سلوک نہیں سی کیتا جاندا؟ اج ساڈا او نبی آیا تانوں عزتاں تے شاناں دے دتیاں۔ ساڈے نبی نے آکھیا کہ جدوں میں آیا تے پھر سنو جیڑا والدین اپنے ایک بچی 2-3 شادی کر کے تے او اچھے طریقے نال اونوں ٹورے گا گھراں دے وچ جنت دے وچ میرے نال اس طرح جائے گا جس طرح دو انگلاں۔ اج او بچیاں نوں مقام ملیا، پھر او بچیاں نوں اللہ تعالی اولاد دیندا ہے تے او ماں بن جاندیاں نے، رب انہاں دے قدماں دے وچ جنت رکھ دیندا ہے۔ اللہ اکبر۔ پھر او بچیاں جدوں بوڑھیاں ہوندیاں نے تے بچے ویکھدے نے تے رب مقبول حج دا ثواب دیندا ہے۔ اے عورت، اے میری بہن، اے میری بچی، تینوں میرے نبی دے آن نال اتنا مقام ملیا اور تو بیوٹی پارلراں دے وچ جا کے تو سرخیاں پاؤڈر لا کے کس نو دکھا رہی ہیں؟ کیا میرے نبی یہ برداشت کرے گا کہ میں اتنا مقام دیتا، اتنا مقام دیتا؟ میں جنت دے وچ اودے والدین نو اس طرح کھڑیا جس طرح دو انگلاں نے، میں اودے قدماں دے وچ رب کولوں جنت رکھوا دتی، جدوں اودی زیارت ہوئی تے مقبول حج دا ثواب کرا دیتا۔ اج تو اے کر کے فیشن کس نو دکھاندی پئی؟ میں اپنی بہناں اپنی بچیاں دے اگے التجا کراں گا جدوں میرے نبی نہیں سن آئے جاؤ گھراں دے وچ غور کرو جا کے کیا تہاڈا اے مقام ہے سی؟ جی اج میرے نبی نے آن کے تانوں یہ عظمتاں یہ شاناں یہ مرتبے دتے تے کیا ہن تہاڈا یہ حق بندا ہے جس طرح تسی کر رہی ہیں جی؟ مہربانی کرو اے ساڈے دوست بھی پیغام لے جاؤ، نوجوان سنگی نماز پڑھیا کرو، اتنی عبادت کا سوال جس طرح فرشتیاں دی عبادت ہے۔ او نوجوان سنگی کیوں پیچھے رہندے نے؟ او والدین جڑے اج کل مسجداں دے وچ نہیں جاندے کہ اسی بڑھاپے ہاں، کیا تانوں میرے نبی نے شاناں نہیں دتیاں؟ کیا مقام نہیں دتے؟ تسی منڈیاں دے وچ فروخت ہوندے سی، اج تانوں گھراں دے وچ بٹھا کے چرپائیاں دے اوتے بٹھا کے کیا تانوں عزتاں نہیں دتیاں جاندیاں؟ تے پھر بھی دین تو دور ہو۔ میرے رب دی بارگاہ دعا ہے مولا اس بھائی نے اور اے دے بھائیاں نے اور دے رشتہ داراں نے خوبصورت محفل دا بندوبست کیتا اور اے دے وچ مختلف سید بادشاہ آئے، میرے حضور تے ثنا خان آئے، میرے حضور دا کلمہ پڑھن والے، قرآن پاک دی تلاوت کرنے والے آئے، خطاب ذیشان کرنے والے آئے۔ مقصد تانوں سیدھے رستے تے لانا، سانوں سیدھے رستے تے لانا، لیکن مقصد دی گل جڑی میں تانوں دس دتی ہے جاؤ گھراں دے وچ جا کے سوچو جدوں میرے نبی نہیں سن آئے اس ویلے ساڈا مقام کسی نوجوان ہے تے او سوچے، جے کوئی بوڑھا تے او سوچے، جے کوئی بچی ہے ساڈی تے او سوچے، جے کوئی ماں ہے ساڈی او سوچے، جے کوئی ساڈی بہن ہے تے او سوچے۔ آؤ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ یا رب رحیم قادر کریم ستار اے جبار اے پالنے والے اے رزق دینے والے بلندیوں کی طرف لے کے جانے والے برے کاموں سے بچانے والے صراط مستقیم نصیب شہنشاہ مند شہنشاہ ساڑے دوست نے اے دے بھائیاں نے اے دے عزیز و اقارب نے رل کے آمد مصطفیٰ دے سلسلے وچ اس خوبصورت محفل دا بندوبست کیتا یہ دے وچ میرے مولا بڑی بڑی ہستیاں اس دنیا دی سید بھی آئے، خطیب بھی آئے، تیرے حضور دے ثنا خان بھی آئے، انہاں لنگر پاک دا بندوبست بھی کیتا، خوبصورت مہماناں نو بلایا میرے مولا ساڈے سب دوستاں دی اور اس دوست دی سائی نو اپنی بارگاہ دے وچ رکھا، سائی دا ثواب سونی دی بارگاہ دے وچ ہدیتاں تحفاتاں عاجزاں پیش کرنے قبول فرما۔ آپ دی توہل کل انبیاء شہداء صالحین نقشبندیہ سوروردیہ چشتیہ اویسیہ
شیعہ خاندانہ دے روحاں نو پیش کرنے کو فرما آپ دی دوائن کلو مومنین مومنات کلو مسلمین مسلمات دی روحاں نو پیش کرنے کو فرما بالخصوص بالمصطفیٰ حضرت میرا نبی حضرت غوث اعظم دی روحاں نو پیش کرنے کو درجات بلند فرما بالخصوص چورا دے تاجدار جتنے بھی اس دنیا فانی تو چل گئے سب دی روحاں نو پیش کرنے کو فرما بالخصوص حضرت صاحب محمد دی روحاں نو پیش کرنے کو فرما درجات بلند فرمائیں آپ دے دربار تے آنے والے مرید ہیں دے حالت رحم فرمائیں بالخصوص میرے مولا جتنے دوست تیری بارگاہ دے وچ ہاتھ اٹھا کے بیٹھے نے یا اللہ بالمصطفیٰ انہاں دے جتنے عزیز و اقارب اس دنیا فانی تو چلے گئے سب دے یا اللہ روح نو پیش کرنے کو فرمائی بالخصوص بالمصطفیٰ بھائی عرفان دے اور انہاں دے بھائیاں نانے حالاں دے وچوں سسرالاں دے وچوں سونیا جتنے عزیز و اقارب اس دنیا فانی تو جا چکے نے سب دی روح نو پیش کرنے کو فرمائی سب نو قبر دے عذاب تو چاہیے دوزخ دی اگت چاہیے سونیا ساڈے گناہ نہ ویکھی اپنی رحمت نو ویکھی اپنی رحمت نو ویکھدے آیا روز قیامت سانو شرمندہ نہ کری حضور دی شفاعت نصیب فرمائی اپنا تے اپنے سونے محبوب دا دیدار نصیب فرمائی پل صراط تو خیر خرن گزرن توفیق عطا فرمائی سونیا جس دوست دے ذریعے خوبصورت محفل سجی یا اللہ او دا دین دنیا بہتر کریں او دے بھائیاں دا دین دنیا بہتر کریں او دے گھر والیاں دا دین دنیا بہتر کریں او دے والدین نو صحت کلی نصیب فرمائی او دے یاراں دوستاں دا دین دنیا بہتر کا رشتہ داراں دا دین دنیا بہتر کریں جڑے دوست میرے حضور خان دے سنا خانہ دی خدمت کر دے رہے فی اللہ خدمت کیتی میرے مولا سب دی حالت رحم فرمائی سب دی سائی نو اپنی بارگاہ قبول فرمائی کملی والے دی برکت نال اس دنیا دے اوتے ساڈے سارے کولو کم لے جد وچ تو راضی تیرا محبوب راضی اس کام تو سانو بچا لا جد وچ تو راضی نہیں تیرا محبوب راضی نہیں اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر کل دا بھلا کل دی خیر یا اللہ میرے حضور دی امت دی خیر یا اللہ میرے حضور دی امت طرح طرح دی مشکلات بھی پریشان میرے حضور دی امت دی حالت رحم فرما میرے حضور دی امت نو ہدایت نصیب فرما کملی والے دی برکت نال اپنے پیاریاں دے صدقے جڑے دوست چلدے پھردے دعا واسطے کہندے نے سونیا کسی دی سفارش نہیں کر سکدے بس اپنی رحمت نو ویکھدے ہویاں انہاں دیاں جائز تمنا جائز مراداں پوریاں فرما اہل محلہ دی حالت رحم فرما اہل محلہ دے لوگوں نو پانچ ٹائم مال پڑی توفیق عطا فرما آپس وچ اتفاق اتحاد نصیب فرما بھائی عرفان دی حالت رحم فرما بالکل اسی طرح جس طرح خوبصورت محفل سجائی یا اللہ ہر سال سجاؤن دی توفیق عطا فرما تو رحیم ہے جتنے دوست چل کے آئے سب دوستاں نو قدم قدم تے ہزاراں نیکیاں نصیب فرما رشتہ داراں تے خصوصی کرم نوازیاں فرما اس محفل دی رونق بنے میریاں مائیاں میریاں بہناں میریاں بچیاں اس خوبصورت محفل دے وچ اس ٹائم تک رات اس وہ موقع دے اوتے میرے چل کے ایام دے مصطفیٰ دے سب دے حال تے رحم فرما دے آیا سب نو صراط مستقیم نصیب فرما آئندہ اس طرح زندگی گزارن دی توفیق عطا فرما جس طرح تو راضی تیرا محبوب راضی اور بچالا یا اللہ میری ماواں بہناں نو اج کل شیطان دے شر کولوں سانو بچالا میرے مولا ساڈے ایمان کملی والے دی برکت نال یا الہی تیرے در پہ دعا مانگتے ہیں مریض گناہ ہیں شفا مانگتے ہیں نہیں مانگتے ہم اکیلے تجھ سے شہنشاہ انبیاء مانگتے ہیں ہمارا کام ہے تیرا سونا نام لینا تیرا کام ہے گرتے دلوں کو تھام لینا خلق کے راندے ہوئے دنیا کے ٹھکرائے ہوئے اب آئے تیرے در پہ ہاتھ پھیلائے ہوئے یا الہی چار پھر پھرا کے تیرے سونے نام دا واسطے رکھے ساڑی سارے دی کلی مشکلات آسان فرما جڑے دوست تیری بارگاہ دے وچ ہاتھ اٹھا کے بیٹھے نے انہاں دا آنا جانا بیٹھنا اٹھنا اپنی بارگاہ وچ کوئی جائز تمنا لے کے بیٹھے نے تے جائز تمنا پوری فرما یا اللہ ساڑیاں مائیاں بہناں دے وچ کسے دی اولاد نہیں تے صاحب اولاد فرما کسے قسم دی پریشانی لے کے آئیاں نے تے یا اللہ خوشیاں دے وچ تبدیل فرما آمد مصطفیٰ دے سلسلے وچ کسے بچی دی یا اللہ منگنی نہیں ہوندی منگنی عطا فرما تو رحیم ہے اچھا دوست نصیب فرما اپنے حبیب دا صدقہ بچیاں دی کسے دی نہیں تے تو بہتر رشتہ نصیب فرما کملی والے دی ہر طریقے نال شیطان دے شر کولوں بچا کے یا اللہ انہاں اپنے اور اپنے محبوب دی محبت دی لپیٹ وچ لینا یا اللہ اس گھرانے تے خصوصی کرم نوازی فرما بہت محبت نال پیار نال جدوں بھی آئیے بڑی محبت نال پیار نال خوبصورت محفل سجاوندے نے تیرے محبوب دی اور تیری جد وچ تیرا ذکر بھی ہوندا تیرے محبوب دا ذکر بھی اہل محلہ نے تعاون کیتا خصوصی مہربانی یا اللہ فرما انہاں تے سب دیاں جائز تمنا جائز مراداں پوریاں فرما سب دے حال تے رحم فرما تو رحیم ہے تو کریم ہے تو قادر ساڑے گناہگار نال اپنی رحمت نو ویکھ یا اللہ ساڑے ملک دے حال تے رحم فرما کملی والے دا صدقہ اندرونی بیرونی ساجد محفوظ فرما کملی والے دا صدقہ بہتری فرما تو رحیم ہے تیرے خزانے کمی کوئی نہ ویکھ ساڈے عملاں والے بس ویکھ اپنی سونے رحمت وال یا الہی جو کچھ منگیا
وہ بھی عنایت فرما کم وقت تحت میں اپنے ان یاراں دوستاں واسطے جو کچھ نہیں مانگ سکیا بن مانگے عطا فرما ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین وصلی اللہ علیہ محمد وعلی وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین یا اللہ بالخصوص محمد عاقف اوان واسطے ساڈے دوست نے انہاں دے بچے ساڈی دوستی بھی ہے ہاں تو انہاں دے والد صاحب سی ساڈے نال ملاقات بھی ہوئی سی بھائی صاحب ملاقات کرائی میرے مولا تو رحیم ہے تو کریم ہے اپنے نیکاں تے پاکاں دے صدقے یا اللہ انہوں قبر دے عذاب تو چاہیے دوزخ دی عذاب چاہیے گناہ نہ ویکھی رحمت نہ ویکھی اپنے پیاریاں دے صدقے یا اللہ گناہ نہ ویکھی اپنی رحمت رحیم ہون دے ناتے رحم کری کریم ہون دے ناتے کرم فرمائی تو رحیم ہے تو کریم ہے تیرے خزانے وچ کمی کوئی میرے حضور تے جتنے بھی دوستاں دے وچ اور بھی ساڈے جتنے عزیز و کرم سب دے حال رحم فرما بالخصوص بھائی آقا تے حال تے خصوصی کرم نوازی فرما ملاقات ہوئی سی اچھے اخلاق والے بندے سن پیار والے بندے سن محبت والے بندے سن یا اللہ تیرے محبوب دے جذبات رکھنے والے بندے سن مہربانی فرما یا اللہ تیرے در تو سوا کیڑے در تے جا کے ہاتھ پھیلائیے خصوصی مہربانی فرما وصلی اللہ علیہ محمد و